پتا چل گیا ہے یہ جڑی مولوی بات بیان کرتے ہیں دا شبان نہ کوئی تعلق نہیں. انا انزلناہ فی لیلۃ مبارکہ، بابرکت رات شبان چ نہیں رمضان چ. اگے آئیے ہن عموماً بیان کیتا جاتا ہے جی شبان دی اس وجہ تو افضلیت ہے کہ اللہ دے عرش دے تھلے نا ایک درخت ہے، اس درخت دے اوتے لوکاں دے نام لکھے تے 15 شبان نو اس درخت دے پتے جڑے نے تھلے چڑھدے نے تے جیڑا رات نو عبادت کردا نا ساری رات نفل پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، ساری رات کھلو کے اللہ اللہ کردا ہے، او دا پتا اس درخت نو ڈگدا نہیں تے باقی سارے دے ڈگ پیندے. میں کیا روز پتہ نہیں اندھیری چلی ہے کنے پتے ڈگے نے، بول دے نہیں بولو تو صحیح یار. اے مولوی بیان کرتے ہیں بدعات جڑیاں میں تھوڑے سامنے رکھنا پیا. رمضان دے مہینے چ قرآن نازل ہویا ہے، مولویو شبان دے مہینے چ قرآن نازل وہ بابرکت رات جیڑی ہے شبان چ نہیں رمضان چ تے او 5 تاک راتاں دے اندر ہے. اونا چ وی او رات نبی نے مخصوص نہیں کیتی، اونا چ وی لکھیا کہ 27ویں رات ہی لیلۃ القدر ہے یا 29ویں رات لیلۃ القدر ہے یا 25ویں یا 23ویں رات لیلۃ القدر ہے. آپ نے مخصوص نہیں کیتی. اگر مخصوص کر چھڑ دے تو لوگ پھر اسے رات ہی جاگ دے باقی راتاں چھٹی کر لیں گے. آپ نے فرمایا نہ 5 تاک راتاں دے اندر لیلۃ القدر نو تلاش کرو. ہن اگوں دیاں نشانیاں بتلائیاں کہ صبح سورج چڑھدا ہے بغیر شعاواں تو چڑھدا ہے، ادھر جڑی لیلۃ القدر ہے آسمان دا مطلع صاف ہوندا ہے، نمی نمی ہوا چلدی ہے. یہ اگوں نشانیاں لیلۃ القدر دیاں آپ نے دسیاں، مخصوص نہیں کیتی. اگر رات عبادت دی مخصوص ہوندی تو پھر آمینہ دلال 5 تاک راتاں چو ایک رات نو لیلۃ القدر بنا دینا. اس واسطے کوئی رات عبادت واسطے مخصوص نہیں. ذرا غور کیجئے نبی علیہ السلام دے صحابی حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کانا احب الشہور الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان. ابو داؤد دی روایت ہے اما جی فرماندیاں نے آپ سب تو زیادہ مہینہ پسند کر دے رمضان تو علاوہ روزے رکھن دا تے او شبان دا مہینہ ہوندا. اس طرح ہی نا اما جی فرماندیاں نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی شہر اکثر صیاما منہ فی شعبان کان یصومہ الا قلیلا بل کان یصومہ کلہ. اما جی فرماندیاں نے میں جگہ دے پیر نو رمضان تو علاوہ شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دیا اگر ویکھیا ہے تو شبان دے مہینے چ ویکھیا ہے. ام سلمہ فرماندیاں نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم یصوم شہرین متتابعین الا شعبان و رمضان. ام سلمہ فرماندیاں نے آقا نو 2 مہینے لگاتار بہتر پہ میں روزے رکھ دیا ویکھیا ہے، ایک شبان دے اندر تے دوجا رمضان دے اندر. ہن ماشاءاللہ اینا مجمع کیڑا بندہ ہے جڑا ہاتھ چوکیا تے میں شبان دا پورا مہینہ روزے رکھنا؟ بول دے نہیں. ساڈے کو رمضان دے نہیں رکھے جاندے. آ ویکھیا جے کو رمضان آ رہا نا بڑے بڑے ہٹے کٹے جڑے نے نا انہاں بھی روزے نہیں رکھنے تے پج پتہ کی لاندے نے میرا ہے پیٹ خراب ہے. کئیاں دیاں نیشتاں خراب ہو جانیاں رمضان دا چن چڑھ لیندے. لیکن آمینہ دے لال دنیا دا کوئی پیر کوئی مولوی کوئی گدی نشین میرا چیلنج ہے جاؤ دنیا دا کوئی پیر لے آؤ گدی نشین لے آؤ انہوں پوچھو شبان دا پورا مہینہ روزے رکھنا
کوئی مولوی اگر کہہ دے گا دسیا میرے بھائی کھیرا کھانیاں سوکھیاں نے حلوے کھانے سوکھے نے پر پیغمبر دی سنت پہ عمل کرنا بڑا اوکھا ہے۔ نبی علیہ السلام دی پیدائش دا دن میلاد النبی منایا جاتا ہے نا تے پیدائش دا دن کی کیڑا حدیث چ سوار دا آپ سوار تے جمعرات نو پوری زندگی روزہ نہیں رکھیا۔ جنہیں میلاد منانے والے مولوی صاحبان نے انہوں نے پوچھو سوار نو روزہ رکھ دے ہو سوال ہی پیدا نہیں ہوتا۔ نبی علیہ السلام نے پوری زندگی پیدائش دے دن روزہ رکھیا اور یہ سوار تے جمعرات دے دن نے جتنا دنوں دے اندر اللہ بندیاں دے اعمال اللہ دے سامنے پیش کیتے جاندے نے لیکن اللہ دو بندیاں دے اعمال قبول نہیں کردے۔ ایک جڑا بندہ اللہ دی ذات نہ شرک کردا ہے تے دوجا جڑے دو مسلمان آپس وچ لڑے نے انہاں دی کوئی عبادت اللہ قبول نہیں کردے نے۔ انہاں دی نمازاں روزے اوتھے پڑھاں ڈھیر لا دیو جب تک کہ دوویں مسلمان آپس دا کینہ بغض آپس کے اندر ختم نہیں کرن گے صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی بھی میں رب نے قبول نہیں کرنی۔ آئیے اماں جی ام سلمہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے۔ آئیے ایک اور حدیث سناواں تے میں بات نو اگے چلاواں۔ کئی علماء حضرات یہ بیان کر دینے کہ شبان دی 15 دی رات نبی پاک اٹھ کے نا تے بقیع دے قبرستان چ گئے۔ یہ حدیث عموماً بیان کیتی جاندی ہے بولو کیتی جاندی ہے نا بولو تے صحیح۔ پھر شبان دی رات نبی علیہ السلام گئے بقیع دے قبرستان تے جا کے آپ نے دعا کی تھی اس واسطے برکت والی رات ہے۔ وہ میں کیا بھائی جی اگر یہ برکت والی رات سی پھر صحابہ نو کیوں نہیں ٹھایا؟ آپ نے کلیا کلیا یہ تے عمل کر لیا۔ آپ تے لیلۃ القدر نو صحابہ نو آندے سن گوٹے کس لو بھائی اج رات قیام کرنے۔ آپ نے صحابہ نو کیوں نہیں اماں جی عائشہ نو کیوں نہیں دسیا؟ لہذا صحیح روایت میں صحیح مسلم دی لگا سنان توجہ نہ سن لو جیڑی صحیح روایت سکے باندھے وہ میں لگا بیان کر۔ یہ جیڑی روایت ہے یہ موضوع من گڑت روایت ہے جنہاں مولویاں نے اس روایت دے اوپر فٹ کیتی ہے جیڑی میں سنان لگا یہ شبان نہ کوئی تعلق نہیں۔ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر آخری ایام دے اندر جدو آپ دنیا تو جا رہے ہیں میرے حجرے دے اندر ستے نے آپ آرام کر رہے نے میں بھی ستی ہاں تے جگاں دے پیر آستہ آستہ اٹھے عائشہ نہ کتے اٹھ پہ عائشہ نو پتہ نہ لگ جائے۔ اماں جی فرما دیا نبی پاک نے سوچیا کہ عائشہ سو گئی ہے لیکن میں ستی نہیں سا۔ آپ آستہ آستہ اٹھے اپنی جوتی پہنی جوتی پا کے تے آپ آستہ جی چار پائی تو اٹھ دے نے تے ہولی ہولی نا دبے دبے پیری حجرے چو باہر نکلے تے آپ بقیع دے قبرستان دی طرف ٹر پے تے اماں جی عائشہ فرما دیا نے میں یہ سمجھیا آپ کسے بیوی دے گھر جا رہے نے تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے ٹر پینی ہاں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جا کے بقیع دے قبرستان دے اندر جنہاں نے ویکھیا مدینہ انہوں نے پتہ ہے ایسرا روضہ رسول ہے تے سامنے ہی بقیع دا قبرستان ہے۔ حاجیاں نو پتہ ہے اللہ تھانوں سارے نو پھر لے جائے ادو اتوں دی بہار ہی وکھری ہے بول دے نہیں۔ اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا کر کر سونا تے جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں یہ شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے مدینے وچ جا کے مکے وچ جا کے
پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں جگاں دے پیر دبے دبے پیری اٹھے تے میں بھی پیچھے ہی تے بقی دے قبرستان چ داخل ہوندے نے تے آندے نے السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین ومنا والمستاخرین وإنا شاء اللہ بكم للاحقون اے گھر والیو بقی دے گھراں والیو اہل دیار تھوڑے تے اللہ دی سلامتی ہوئے اللہ تھوڑے تے رحم کرے پہلیاں تے بھی تے پچھو ہون والے تے وَإِنَّا اِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَلَاحِقُونَ انشاءاللہ اسی بھی تھوڑے پیچھے ہی ہون والے ہیں جگاں دے پیر نے ہاتھ چکے اماں جی فرما دیا نے میں پیچھے کھڑی ہوں بیک تے آپ قبرستان چاندنی رہا تھے آپ نے ایسا کر کے ہاتھ کے اٹھائے دعا کی تھی آپ واپس ہوئے تے میں نا جب واپسی ہوئے نا آقا میں مڑ لگے نے تے میں کالی کالی نہ تیزی تیزی نہ نسیتے آن کے میں اپنے بستر تے لیٹ گئی تے جگاں دے پیر بھی تشریف لے آئے تے آقا فرماندے نے عائشہ بقی دے قبرستان جب میں گیا ہاں تے ساتھ تینوں چڑھیا ہے اللہ بقی دے قبرستان جب میں گیا ہاں تے عائشہ ساتھ تینوں چڑھیا ہے تے تو بھی میرے مگر ہی گئی سے اماں جی عائشہ چپ نے فرمایا عائشہ دس تو ہی میرے مگر ہی گئی ہے تینوں اے پہ گیا ہونا میں کسے بیوی ول گیا عائشہ تو ہی گئی سا اماں جی عائشہ چپ نے تے الفاظ کی نے عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا اللہ عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا سونے محبوبہ تسی منو پہلے دسو نا ہن آقا فرماندے نے جبریل میرے کول آیا سی جدوں میں اتھوں اٹھیا وا جبریل آیا سی تے باہر ہی کھڑا سی تے باہروں منو جبریل ہولی ہولی آواز دے رہا ہے مسلم دی روایت ہے یہ الفاظ نے حدیث دے ہولی ہولی منو بلا رہا ہے دبی آواز نہ کہ عائشہ اٹھنا جائے تو میں کہا جبریل اندر آ جا سونیا محبوبہ عائشہ دا سر ننگا میں اس واسطے اندر نہیں ہونا او جدا حیا آسمان تے نوری ملائکہ کرن تو اس اپنی عائشہ دے دوپٹے دا حیا کیوں نہیں کردا تو اس ماں عائشہ نو گالا کر دے سونے عائشہ دے سر تو کپڑا لٹھے اس واسطے میں اندر نہیں ہونا تسی باہر آؤ عائشہ منو جبریل نے کیا کہ اللہ نے منو بھیجیا ہے اٹھ کے جا کے نا بقی تے قبرستان والے جڑے نے انہاں واسطے بخشش دی دعا کرو میں تے جبریل تے کہتے گیا جبریل نو اللہ نے بھیجیا ہے تے اے رات 15 شبان دا واقعہ نہیں آپ تے دنیا تو جان تو کوئی تقریباً چند دن پہلے دا واقعہ اے دا شبان نہ کوئی تعلق نہیں مولویاں نے لفظ شبان اس حدیث فٹ کر کے اپنے کولوں اے حدیث موضوع من گرت ہے صحیح حدیث صحیح مسلم کے اندر موجود ہے میرے بھائی یہ بھی پتا چل گیا کہ آقا شبان دے مہینے دے اندر روزے زیادہ رکھ دے سنے بھی پتا چل گیا کوئی دن عبادت دا مخصوص نہیں یہ بھی پتا چل گیا یہ جڑی مولوی بات بیان کرتے ہیں دا شبان نہ کوئی تعلق نہیں انا انزلناہ فی لیلۃ مبارکہ بابرکت رات شبان چ نہیں رمضان چ اگے آئیے ہن عموماً بیان کیتا جاندا ہے جی شبان دی اس وجہ تو افضلیت ہے کہ اللہ دے عرش دے تھلے نا ایک درخت ہے اس درخت دے اوتے لوکاں دے نام لکھے تے 15 شبان نو اس درخت دے پتے جڑے نے تھلے چڑھدے نے تے جڑا رات نو عبادت کردا نا ساری رات نفل پڑھدا ہے قرآن پڑھدا ہے ساری رات کھلو کے اللہ اللہ کردا ہے او دا پتا اس درخت نو ڈگدا نہیں تے باقی سارے اندر ڈگ پیندے
میں کیا روز پتہ نہیں اندھیری چلی ہے کنے پتے ڈگے رہے بول دے نہیں بولو تو صحیح یار یہ مولوی بیان کرتے ہیں بدعات جڑیاں میں تھوڑے سامنے رکھنا پیا بھئی عرش دے تھلے پاسے درخت ہے اس درخت دے اتے پتیاں تے نام لکھے نے جو پتے جھڑ جاندے نے تے جڑے رات نو اٹھ دے نہیں انہاں دے پتے ڈگ پیندے نے دوسری روایت اے جی رجسٹر دے اتے نام چڑھ دے نے تے کئیاں دے رجسٹر تو نام لیندے نے اے ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اونٹ ہے وہ سمجھ آؤں گئی جے کوئی نہ ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اونٹ ہے کوئی موضوع من گڑت روایتہ اگے صلاۃ الالفیہ پڑھیا جاندہ ہے علامہ ابن جوزی نے الموضوعات کتاب لکھی ہے وہ دی اندر انہوں نے لکھیا ہے جڑی نصف شبان نو 100 رکعت نماز پڑھ دینے ہر رکعت دے اندر سورۃ فاتحہ اس تو بعد 10 مرتبہ سورہ اخلاص پڑھی جاندی ہے پھر 100 رکعت نماز پڑھی جاندی ہے ہن منو اپنی ایمانداری نہ دسو ایدی پھر اگے مولوی بیان کردے نے ایدی عظمت کی جی 70,000 فرشتے نیکیاں لکھ دینے گناہ مٹا دیندے نے درجات بلند ہوندے نے وہ بندہ بدبخت دی لسٹ وچوں کڈ کے خوش بخت دی لسٹ دے اندر شامل ہو جاتا ہے جنت عدن دے اندر 70,000 یا 7 لاکھ محل تعمیر کیتے جاندے نے اور درخت لگائے جاندے نے دیکھو نا رات نو جڑا بندہ مر جائے 15 شبان دی رات وہ شہید ہو جاتا ہے سورہ اخلاص دے ہر حرف بدلے 90 حورا ملتیاں نے ہر حور دا ایک نوکر ہوندہ ہے اور ایک نوکرانی ہوندی ہے اے الموضوعات من گڑت روایات دی کتاب ابن جوزی نے لکھی ہے وہ دی اندر اس روایت کو نقل کیتا ہے یہ موضوع من گڑت روایت ہے یہ دا حقیقت نہ کوئی تعلق نہیں آگے آئیے اے جی اس رات نو اللہ آسمان تو تھلے نازل ہوندے او بھئی یہ ہر رات دا ہی واقعہ ہے یہ صرف 15 شبان نو اللہ آسمان دنیا تے نہیں ہوندے ہور راتاں وچ بھی ہوندے نے جگاں دے پیر فرماندے نے صحیح حدیث ہے ینزل ربنا تبارک و تعالی کل لیلۃ الی السماء الدنیا حین یبقى ثلث اللیل الآخر فیقول من یدعونی فاستجیب له من یسألنی فاوتیہ من یستغفرنی فاغفر له آسمان دنیا دے اتے اللہ تھلے آ کے آندے نے کوئی ہے میرے کولو رزق منگن والا کوئی ہے میرے کولو گناہاں دی معافی منگن والا کوئی ہے میرے کولو سوال کرن والا کوئی ہے میرے کولو شفاعت طلب کرن والا کوئی ہے میرے کولو دکھاں نو سکھاں وچ بدلوان والا اللہ آسمان دنیا تے آ کے نیچے اے صدا بلند کر دینے تے اے صرف شبان نو نہیں 15 شبان نو ہی نہیں ہر رات اللہ دے رسول فرماندے نے اللہ آسمان دنیا دے اوتے اوندے نے ہر رات صدا لاندے نے او دے نال شبان دی ایام یا رات دا کوئی تعلق نہیں کوئی رات خالی نہیں جدن اللہ دے نہیں آجا مانگ لے جو کچھ چاہنا ہے اللہ دے ہر روز آندے نا کیوں شاہی ہر روز حاجی صاحب ہر روز بلا ناگا تے نالے رب دا جڑا سمندر ہے نا وہ بے کنارہ ہے اللہ نے پوری کائنات دیاں ساریاں مخلوقاں اپنی اپنی تباہ دے مطابق منگن میں انہاں دی تباہ دے مطابق دیاں تے میرے خزانیاں چ اتنی کمی بھی نہیں ہوندی جس طرح سوئی سمندر چو ڈوب کے کڈ لئی جائے سوئی پانی چو ڈوبی جائے تو ادھر کنا کو پانی لگدا ہے بول دے نہیں یار آجا منگ لے جو کچھ چاہنا ہے اے ہر رات تو صدا ہوندی ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی
بٹھایا نہیں کہو لا الہ، یہ نہیں کہ چوکیدار بیٹھا ہے، دنیا دے کدے بھی جاؤ گے کرایہ لا کے جانا پڑے گا، بول دے سد مارا میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو، کیوں چھڈی آئی میرے در آلی نو کہو لا الہ۔ دنیا دے درباراں تے جائے گا، اتھے بکرے لے کے جائیں گا، چھترے لے کے جائیں گا، اتھے دودھاں دیاں سبیلاں بھی لائیں گا، پیسے بھی دیں گا، مکھانے بھی دیں گا، چھولے بھی دے کے آئیں گا، اتھے سب کچھ لے کے جائیں گا، اتھوں کچھ نہیں لے کے آئیں گا۔ اللہ نے میرے در تے آئیں گا، اتھے کچھ نہیں لے کے آئیں گا، اتھوں سب کچھ لے کے جائیں گا۔ رواں جاگدا میں کدے سوندا نہیں، وہ جڑا سو جائے وہ مشکل کشا نہیں ہوندا، کہ بندہ باہر آئے تو کہ داتے نہیں ستے ہو، کہو جی رواں جاگدا میں کدے سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں، تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں کہو لا الہ الا اللہ۔ اور خالی ہاتھ آویں چولی پر دیواں، تینوں صحت اولاد تے زر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ الا اللہ۔ اس واسطے کدے کولوں منگنا، منگتے کولوں نہیں منگنا، جنہیں آپ کھاتا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے، بول دے نہیں کدے کولوں منگنا ہے جڑا کسے کولوں، کہ جڑا کسے کولوں منگتا ہی نہیں او دے کولوں منگنا ہے۔ آئیے ذرا غور کیجئے نا، اس مہینے دے اندر آتش بازی عام شبان دی رات موم بتیاں آتش بازی کیتی جاندی ہے نا، یہ آتش بازی دا سلسلہ کتھوں شروع ہوا ہے پتہ جے؟ یہ چراغاں پہاڑیاں جڑیاں بنائیاں جاندیاں نے موم بتیاں، انہوں ثواب دا کم سمجھیا جاندا ہے، مولویوں نے کہا ثواب ہے، لیکن کتھوں شروع ہوئی؟ مصر تے شام دے اندر جڑے آتش پرستن آگ دی پوجا کرن والے، مولانا عبد الرحمن مبارک پوری نے تحفۃ الاحوزی کتاب لکھی ہے، ترمذی دی شرح، او دے اندر انہوں نے لکھیا کہ اے مکے دے اندر ہنود دی ایک برادری سی، قبیلہ سی، اونا دا تعلق مصر تے شام تے نال سی، وہ آتش پرستن سب تو پہلے اے موم بتیاں جلان والا اور اس رات نو آتش بازی کرنا، اس رات نو ہر چیز نو ثواب چراغاں کرنا، پہاڑیاں بنانا، یہ مصر دے لوگاں تو شام دے لوگاں تو رسم شروع ہوئی ہے، یہ دا اسلام نہ کوئی تعلق نہیں۔ یہ آتش پرست جڑے اگ دی پوجا کرن والے نے، انہوں نے اس رسم نو انہاں بدعات اور خرافات نو ایجاد کیتا ہے۔ اگے آئیے 163 ہجری دے اندر خالد برمکی، یہ بہت بڑا وزیر سی، وزارت دے عہدے تے فائز ہویا، یہ دی زندگی دے اندر شبان دا مہینہ آیا، انہیں اسلام دا لبادہ اوڑ کے او دے اندر شبان دے مہینے دے اندر چراغاں کیتا، موم بتیاں جلائیاں، حلوے پکائے، کھیراں پکائیاں، مولویاں نو تے آمادہ کیتا، لوکاں نو کھوائے۔ سب تو پہلا کم اے جڑا وزیر سی خالد برمکی، انہیں سب تو پہلے چراغاں کرن دا کام شروع کیتا ہے، یہ موم بتیاں دا کام انہیں شروع کیتا ہے۔ میرے بھائی یہ خرافات اور بدعات دا کام 15 شبان دی رات انہیں شروع کیتا ہے، اس تو پہلے کام نہیں سی ہوندا۔ مولویاں نے او دی سنت نو پوریا کر دیا ہویا، اس کام نو تھلے نہیں پہن دیتا، انہوں پیرو پیر ودا ہی رہے۔ جدا اسلام نہ کوئی تعلق نہیں، ہاں جدا اسلام نہ تعلق نہیں ہوتا ثواب بھی ملنا، بولیے کہ ملنے۔ اما بعد
فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْهَدِيِ هَدِيُّ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم. وہ لوگوں بدعت کھلی گمراہی ہے. کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. اگے آئیے حلوہ خوری کتوں شروع ہوئی ہے پتا جی؟ حلوہ خوری یہ بھی سن لو رسم. نبی علیہ السلام غزوہ احد دے اندر نا آقا دے دندان مبارک شہید ہوئے تے مولویاں نے کی کیا کہ جگاں دے پیر دے دندان مبارک شہید ہوئے سن. لہذا وہ 15 شبان دی رات نو نا نبی پاک نو حلوہ پہنچ دا ہے تو لہذا حلوہ پکانا چاہیے کیونکہ نبی پاک دے دندان مبارک نرم غذا ہے زیادہ پسند کرتے. یہ مولویاں دا ٹسلا ہے بھئی اے جی آپ دے دندان مبارک شہید ہوئے اس واسطے حلوہ 15 نو پکنا چاہیے تے جڑا نہیں پکائے گا وہ کنجوس تے بخیل ہوئے گا. گل دی سمجھ آ رہی جی؟ حلوے دی ابتدا نہ مولویاں نے اتھوں کی تھی تو لے کر قرآن کی کہنا ہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ فمن استر غیر باغ ولا عاد فلا اثم علیہ ان اللہ غفور رحیم. او لوگو اے چیزاں اللہ نے حرام کر دیتیاں نے. مردار خون خنزیر دا گوشت اللہ تو علاوہ کسے اور دے نام تے دتا جائے حرام ہے. اے یار بھی پکاندے نے پیر عبدالقادر جیلانی دے راہ تے حلوہ مولوی پکاندے نے کہ نبی پاک دے دندان مبارک شہید ہوئے سن اس واسطے. او مولویو جڑی غزوہ احد شوال تے مہینے چ ہوئی ہے شبان چ نہیں ہوئی وہ تے شوال تے مہینے چ ہوئی ہے تے حلوہ پکانا ہی شوال تے مہینے چ پکایا گیا. شبان تے دا توکی کوئی نہیں. غزوہ احد 3 ہجری شوال تے مہینے چ ہوئی. رمضان تو بعد کیڑا مہینہ ہوندا ہے؟ شوال. اس واسطے شوال دے مہینے چوئی. اگے آئیے اے جی اس رات برتناں نو بدلیا جاندا ہے تے گھراں دی لیپا پوچی کیتی جاندی. کر دے نے کہ نہیں؟ وہ بولو تو صحیح ہے. برتن تبدیل ہوندے نے. اے کیوں جی؟ اے بھی رسم ہے. مٹی دے برتن جڑے نے انہاں نو تبدیل کیتا جاندا ہے. یہ رسم جیڑی ہے یہ رسم دیوالی کہلاندی ہے. یہ ہندوؤں دی رسم ہے. اب برتن تبدیل کرن والی اپنے گھراں نو پوچا کرن والی گھراں دے اوتے گھراں دی صفائی کرن والی یہ ہندوؤں دیاں رسماں نے مسلماناں دیاں رسماں نہیں. جویں ہندو پرانے وقتاں دے اندر جڑا مکان بناندے سن او دے اوتے ہانڈی کالے رنگ دی موندی مار دے سن. ہندوؤں دی رسم ہے تے ساڈے پاکستان چ بھی آ گئی ہے. کوئی بندہ کوٹھی بناتا ہے نا وہ اتنے جا کے کالی ہانڈی موندی مار چڑھتا ہے. اے کی ہے جی؟ اتوں ہے بلا نہیں آتی تھلے تو میں کہا کہ سر تے بھی موندی مار لے. اے بھی رسم ہے ہندوؤں دی سکھاں دی کہ جدوں کوئی گڈی نویں لیندے نے وہ اگے لتر بن چھڑدے نے. یہ بھی ہندوؤں دی رسم ہے. تے مسلماناں نوں نہیں جو ویکھیا نہ لتر کے لٹنگے ہوندے نے بول دے. میں ایک نو پوچھا ایک گل اے جی نظر نہیں لگتی. میں کہا تو وچ بہنا ہے تو گل چ لتراں دا ہار پا کے بیٹھ تاکہ تینوں بھی نظر نہ لگے. جو اٹھا کام نہ گوانڈیاں کو لینا ہوندا ہے. او بھائی سانو انڈیا دا او پائلٹ رکھنا وارا نہیں کھادا تے تسی انڈیا دا دین منن دے ہو. جیڑی رسم ہے او دا دین نہ کوئی تعلق نہیں تے جڑا دین ہے او دا رسم نہ بولیے کوئی تعلق نہیں. اس واسطے کہ تمام دوسرے نمبر تے ہے روحاں دی حاضری بھی 15 شبان والے دن ہوندی ہے. روحاں ہوندیاں نے. میں کدے گھر ہے جی ہوندیاں نے. وہ ایک میاں سی نا میاں وہ روز جڑی مرید ال نشا جائے کرے تیرا ابا اج مینوں خواب چ ملیا ہوندا حلوہ پکا کے دیو. دوجے دن پھر ہے وہ سیویاں پکا کے وہ بیچارے تنگ پے گئے.
انہیں کہا اج تھوڑے ابیری ملے نے تو انہیں کہا جی ایک سوٹ کپڑیاں دا ایک جتی دا جوڑا تے نال پیسے بھی لے تو منڈا کو اک گیا سی انہیں کہا مینوں بھی ابا جی ملے نے انہیں کی آخیا انہیں کہا میاں جی اج کپڑا سوٹ جتی لینا آئے نا ایک لتر لا کے میاں دے سر چ ماریا جی دجا دے پچھوں ماریا جی وہ آندا تیرا پیو بڑا کنجر ہے مینوں کوئی سنا دے گیا تینوں کوئی دے گیا اللہ اس قوم کو ہدایت دے اور جدا اسلام نہ کوئی تعلق نہیں شریعت محمدیہ نہ کوئی تعلق نہیں وہ کم کر دے کیوں وہ دا ثواب نہیں ملنا ساری رات ایک لت تے کھلو کے عبادت کر تے صبح آکے ثواب مل جائے ورکا پارشر تو نبی دی سنت آپ دی شریعت آپ دے طریقے دی مخالفت کی تھی ہے قیامت نو کوئی آواز آئے گی عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ عمل کر کر کے تھک کے چور ہو گئے دے باوجود جہنم دا بالن